بسم اللہ الرحمن الرحیم. لو جی موضوع ہے کہ پولیس نو آکھا رشوت خور تے فائدہ کی، پولیس نو آکھا رشوت خور تے فائدہ کی، پچھوں کردا پھران ٹکور تے فائدہ کی، پولیس نو آکھا رشوت خور تے فائدہ کی، پچھوں کردا پھران ٹکور تے فائدہ کی، بوتھی ہو جائے ہور دی ہور تے فائدہ کی، جھاڑو دے بناون مور تے فائدہ کی، جھاڑو دے بناون مور تے فائدہ کی، پھڑ کے اندر دین تسوڑ تے فائدہ کی، پھڑ کے اندر دین تسوڑ تے فائدہ کی. 109 وچ پھڑدے نے تے پھڑدے رہن، 109 وچ پھڑدے نے تے پھڑدے رہن، 51 جڑدے نے تے جڑدے رہن، 51 جڑدے نے تے جڑدے رہن، خلق دے پلے چڑھدے نے تے چڑھدے رہن، خلق دے پلے چڑھدے نے تے چڑھدے رہن، ویکھن والے سڑدے نے تے سڑدے رہن، ویکھن والے سڑدے نے تے سڑدے رہن. جے میں چیکاں پاواں شور تے فائدہ کی، جے میں چیکاں پاواں شور تے فائدہ کی، پولیس نوں آکھاں رشوت خور تے فائدہ کی. بساں لٹیاں جاندیاں نے تے صبر شکر، بساں لٹیاں جاندیاں نے تے صبر شکر، سدیاں کٹیاں جاندیاں نے تے صبر شکر، گتاں پٹیاں جاندیاں نے تے صبر شکر، عزتاں لٹیاں جاندیاں نے تے صبر شکر. او جے میں آکھدیاں کچھ ہور تے فائدہ کی، وہ جی میں آخدیاں کچھ ہور تے فائدہ کی، جی پولیس نوں آکھاں رشوت خور تے فائدہ کی، جی میں آخدیاں کچھ ہور تے فائدہ کی. اکلی پولیس دے وچ رشوت خوری نہیں، اکلی پولیس دے وچ رشوت خوری نہیں، وہ کیڑا شعبہ ہے جتھے یہ کمزوری نہیں، وہ کیڑا شعبہ ہے جتھے یہ کمزوری نہیں، وہ کیڑے مال گودامے ہوندی چوری نہیں، کیڑے مال گودامے ہوندی چوری نہیں، وہ کیڑے امبر سر وچ گنج دی موری نہیں. افسر جے نہ ورتن زور تے فائدہ کی، افسر جے کر ورتن زور تے فائدہ کی، پولیس نوں آکھا رشوت خور تے فائدہ کی، پچھوں کردا پھران ٹکور تے فائدہ کی. السلام علیکم.